سن لو کہ دیگر the time ہے، سورج غروب ہون دے قریب ہے۔ کسے اجنبی علاقے دے کولوں گزریا تے راہ تے دو چھوہریں کھڑیاں۔ شاعر انہاں دی گل سنن واسطے رکیا۔ انہاں کی آکھیا؟ دیگر ہا، میں وگیا جاندا، ہک بستی کولوں لنگھیا جاندا، راہ تے ہن دو چھوہریں کھلیاں، کھلیاں ہن پر دوویں کلیاں۔ دیگر ہا میں وگیا جاندا، اے خاموشی تے سننی نے، اج میں ہن بڑا سکون نال کھلوتے ہو۔ دیگر ہا میں وگیا جاندا، ہک بستی کول لنگھیا جاندا، راہ تے ہن دو چھوہریں کھلیاں، کھلیاں ہن پر دوویں کلیاں۔ ہک بئی دے نال بولن پئیاں، دکھ سکھ اپنے کھولن پئیاں۔ ہک رووے، ہک رووے تے ہک پئی ہسے، وت وت اپنا قصہ دسے۔ سورج وی آ لہندا جاندا، میں وی بہہ گیا باہندا باہندا۔ سورج وی آ لہندا جاندا، میں وی بہہ گیا باہندا باہندا۔ آخر کردے ڈھل گیا سارا، پتہ مینوں چل گیا سارا۔ کی پتہ چل گیا؟ کہ ہک بختاں دی تاری ہوئی آہی، دوئی غربت دی ماری ہوئی آہی۔ بختاں آلی آہندی پئی آہی، ایہہ جملے فرماندی پئی آہی، سارا دینہہ توں ویہلی راہندی، مڑ وی تیری میل نہیں لہندی۔ سارا دینہہ، سارا دینہہ توں ویہلی راہندی، مڑ وی تیری میل نہیں لہندی۔ مار نظر توں میرے پلے، ویکھ اے میرے مندریاں چھلے۔ انج دا ہار سنگھار میں لایا، 5000 دا سوٹ میں پایا، گھر دے وچ میں ہکا سائن آں، چونہہ ویراں دی کلی وین۔ گھر دے وچ میں ہکا سائن آں، چونہہ ویراں دی کلی بھین آں۔ میرے منہ ول ویہندے سارے، وڈا بھائیا تھانے دار اے، اس توں نکا لندن رہندا اے، لکھ روپیہ ڈیلی آندا اے، تریا زمیندارا کردا اے، چوتھا وچ کالج دے پڑھدا اے۔ بابل میرا جھیڑے بنے، نوکر کڈھن کھالے بنے۔ بابل میرا جھیڑے بنے، نوکر کڈھن کھالے بنے۔ گھر دے وچ میرے چڑھدا لہندا کوئی نہیں، ماں پیو اگوں پچھوں آوے، میرے تے کوئی رعب نہ پاوے۔ اوئے میرے جیہی چدرانی کوئی نہیں، میتھوں ڈھیر سیانی۔ میرے جیہی چدرانی کوئی نہیں، میتھوں ڈھیر سیانی کوئی نہیں۔ اپنا داج خریدن گئی آں، کل سارا دینہہ شہر میں رہی آں۔ چکھ چکھ کے ہر چیز خریدی، سستی مہنگی جیویں ڈھیجی، سیفاں تے الماریاں لئیاں، 16 منجیاں بھاریاں لئیاں، 1000 میں بھانڈا لیا اے، دوویں پیٹیاں وچ مسیں پیا اے۔ بیڈ تے صوفے لے کے آئی آں، سائی سونے دی دے کے آئی آں، 26 تولے سونا لیا، اج سنارا گھر دے گیا، داج میرا ہو پورا گیا اے۔ ویہڑا کھاتا کوئی۔ تیرے آلا کھاتا کوئی نہیں۔ ایہہ جملہ فرمایا اوہنے، جدوں ڈھیر ستایا اوہنے، اودوں دھی غریب دی بولی کسے بدنصیب۔ اودوں دھی غریب دی بولی کسے بدنصیب دی بولی۔ پہلے جملے روون لگ پئی، منہ ہنجواں نال دھوون لگ پئی۔ منور شکیل، منہ ہنجواں نال دھوون لگ پئی۔ اوہ آہندی اے، اوئے تیرے وانگوں کیویں وساں، کھول کے سارا قصہ دساں۔ اے غربت مار سہاگا چھڈیا ای، نہ پیچھا نہ اگا۔ غربت مار سہاگا چھڈیا ای، نہ پیچھا نہ اگا چھڈیا ای۔ تے مڑ کی ہویا؟ کیتا وادھا انج تقدیراں۔ اس آکھیا، میرے چار بھرا ہن تے بڑے کماؤ ہن۔ اوہ کی آہندی کہ غربت مار سہاگا چھڈیا ای، نہ پیچھا نہ اگا چھڈیا ای، کیتا وادھا انج تقدیراں، نو بھیناں تے ہکو ویر۔ کیتا وادھا انج تقدیراں، نو بھیناں تے ہکو ویر آ۔ 6 مہینے بیمار ہو رہیا، دارو خاطر اوہ مر گیا۔ ماں نوں فون روا کے ٹریا، پیو دی کمر جھکا کے ٹریا۔ خوشیاں ساتھوں دور ہو گئیاں، نکیاں بھیناں روندیاں پئیاں، سوچاں فکراں اگاں لائیاں، بھکھ نے ڈھڈ وچ توں ڈنگ اوکھا سردا اے، پاٹے کپڑے ٹاکیاں لائیاں، منگ کے لیراں تن تے پائیاں۔ اوئے شرم دی ماری پیو توں سنگاں کیویں، ماں توں داج میں شرم دی ماری پیو توں سنگاں۔ حافظ آبادی نے آکھیا نا کہ شالا مرن نہ ویر کسے دے، نہ ہون نمانیاں بھیناں۔ جس بھین دا ویر نہ کوئی، اوہنے کی دنیا توں لینا۔ شرم دی ماری پیو توں سنگاں، کیویں ماں توں داج میں منگاں۔ مکدی جدن کہانی ویکھی، روندی بھین نمانی ویکھی۔ مینوں وی دکھ اودوں ہویا، اوہ وی روئی آئی، میں وی رویا۔ پتھر تے چٹان وی رو پئے، سارے ریگستان وی رو پئے۔ دینہہ وی رویا، رات وی رو پئی، شبنم دی برسات وی رو پئی۔ اوہ بختاں دی سین وی رو پئی، چونہہ ویراں دی بھین وی رو پئی۔ اوہ بختاں دی سین وی رو پئی، چونہہ ویراں دی بھین وی رو پئی۔ لگدا اے کل جہان وی رویا، دھرتی روئی، آسمان وی رویا۔ دکھ دی بارش پون لگ پئی، دھرتی ساری بھون لگ پئی، محفل ناں دی ترٹن لگ پئی، پوہ وی اودوں پھٹن لگ پئی۔ چار چفیرے پئیاں جھلیاں، ملاں آن مسیتاں ملیاں۔ میں وی سر سجدے چا پایا، دل دے وچ خیال آیا کیہڑا کہ ربا، ربا میتھے کرم کما دے، میرے دل دی آس پجا دے، ایہہ میری ہمشیر بنا دے، مینوں ایہدا ویر بنا دے۔ فیر ایہنوں میں رون نہ دیساں، کدی بھکھیاں سون نہ دیساں، ایہدے فرض ادا کر چھڈساں، اس توں جان فدا کر چھڈساں۔ راز، راز منظر انج بن گیا، سر سجدے دے وچ ای رہیا، ہویا انج ای حساب آ، سارا کھل گیا تے خواب آ سارا۔